کچھ مہینے پہلے دی بات ہے، سعودیہ دے ایک شہر ریاض ہے، اس ریاض شہر دے اندر عدالت وچ ایک کیس آیا ہے، ایڈا عجیب و غریب کیس ہے تسی زندگی جے کدی نہیں سنیا ہویا ہوئے گا۔ کیس کی آیا ہے، ایک پرا 60 سال دی عمر دے تقریباً تے دوسرا پرا 70-75 سال دی عمر دے تے ماں جڑی ہے وہ 70-75 سال والا جڑا پرا ہے دے کول رہندی ہے تے 60 سال والے پرا نے آکھی ہے ہن اماں مینوں دے دے، ہن امی دی خدمت مینوں بھی کرن دینا، تو انہیں سال کر لئیے ہن میں کرنا چاہنا وا۔ انہیں آکھا نہیں میری ماں میرے کو رہے گی، میں کسی کو نہیں جان دینا۔ انہیں عدالت وچ کیس کر دیتا ہے، جج صاحب دے سامنے کیس آیا ہے، جج دیاں اکھاں چوں آنسو نکل گیا نے، وہ کہندا بٹ تے بننے تو بندے لڑ دے بڑے بیکھے نے، فٹ فٹ زمین تو پرا لڑ کے مر جاندے نے، ایک ایک دکان تو پراواں دا قتل کر دیندے نے۔ ازگی دا پہلا